پالا ای ڈھیر اے تے ہور ای کڈھ لین، پٹھے ای پا لین۔ اگ سکینے آرام نال۔ سردی بہوں اے، چاہ ای پی لواں۔ اوہدے وچ ایہہ مفت خورا بشیر گھٹ ای بننا۔ جیلے ویہدا چاہ آندی، اس ویلے بھج وگدا۔ اج اینوں پیوا لینا۔ ڈاڈھا پیسی۔ صبر کر، تینوں پیوائینا میں۔ ہاں، ہاں۔ ہاں، پپو بیٹھا ای۔ اج ای چاہ دا کپ ونج پینے آں۔ السلام علیکم۔ او وعلیکم السلام۔ خیر ہے؟ ٹھیک ہے۔ سردی ڈاڈھی ہے۔ سردی ڈاڈھی۔ اگ سیک اگ۔ اوئے ہوئے، ایہہ ہتھ کر، ہتھ کر ایدے۔ اوئے ہوئے ہوئے۔ ہور ٹھیک ہے؟ ٹھیک ہاں۔ مال ڈنگر ہر شے ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ ڈھور ای لوکی بدھی بیٹھا نا؟ ڈھور ای بدھی بیٹھا، پر ٹھڈ بہوں ہے، پال اگ سیک اگ۔ اچھا۔ ہاں، ایدے۔ سردی بہوں ہے، کوئی چاہ شاہ بنوائی ہے؟ ہاں، ہاں۔ چاہ تینوں بہوں پیواواں۔ رولا اے، راتی وچھا چھٹا، گاں لے گئی ہے۔ اچھا پپو ویرا مرضی آلا، کدی کدی تیرے کول آویندا ہے تے چاہ دا پیالہ ای نہ پیویندا ہویا تیری۔ مرضی آلے، او وچھا راتی لے گیا چھٹا ہے تاں ہن کے کروں گا؟ مجبوری ہے۔ یار رقبہ ای پھردے پھردے آ گئے آں، اگاں کنک چوں نکل آیا۔ ہاں۔ تے شادی آلیاں دا یار حق بندا ہے، اج دوا تریا دینہہ سانوں۔ ہاں۔ تے پچھی چاہ ای نہیں نے۔ کے گل کرنا، پانی دا بل نہیں نہ ماریا۔ میں تے کنجوس ای بہوں ہے نکے۔ اچھا، چل۔ آپاں انج کریے۔ ہاں۔ ہاں، ایہہ پپو دا گھر۔ ہاں۔ آپاں انج کرنے، اسے کول وینے آں تے میں چاہ دا پیالہ پینے آں۔ اچھا۔ ہاں۔ او یار تیرا؟ یار ہے میرا۔ ٹھیک ہے۔ ہور پپو ویرا سنا؟ بس ٹھیک ہاں۔ السلام علیکم۔ او آئی اے۔ پپو یار، کیا حال ہے؟ خیر ہے؟ ٹھیک ہے، بڑے دناں توں بعد چکر لایا نے۔ میں کہیا یار، پپو نوں مل آئیے۔ نہیں، نہیں، بہو، بہو، اے اپنے مہمان ہن، بڑے دوروں آئے۔ اچھا، اچھا۔ اوئے ہور سنا، کیویں اج ودے ہو؟ ایتھے آئی عمران ہوراں دی شادی، اداں ہی آئے ودے ہاسے۔ تھاں ہی آئے ودے ہاسے تے دل کیتا پپو نوں مل آئیے۔ او چنگی گل ہے، چنگی گل ہے کہ میاں ملنا چاہیدا ہے۔ او پپو، چاہ بنوا، کوئی روٹی شوٹی آکھ۔ پہلے چاہ پیسو یا ناشتہ کریسو؟ او یار، توں انجے کر، پہلے سانوں پیوا چا چاہ۔ اچھا۔ ناشتہ اساں ٹھہر تے کریساں۔ ٹھیک ہے۔ باؤ، ایتھے آئے اساں شادی تے، تے نشئی بندے آں، لبھا چاہ دا گھٹ ای نہیں۔ او کٹیا، او دو کپ چاہ دے لایا۔ او ٹانگری بھرا، او ٹھیک ہے؟ چاچا ٹھیک ہے؟ بال بچے ٹھیک ٹھاک ہے نا؟ ٹھیک ہے سب، اللہ دا کرم ہے، شکر ہے اللہ دا۔ اچھا، تساں ایویں گپ شپ لاؤ تے میں جیہڑا نا چاہ ای چائی آواں، نال ای چائی آواں دوائی دیون والی، تے میں آندا پیا، تساں بہو۔ میرے واسطے تے چاہ کائی نہ آئی۔ او پپو خان تہاڈے کول ویندا ہوسی؟ جی، جی، ویندے ساڈے کول۔ تساں کتنے عرصے بعد آئے ہو؟ بابا، اساں آئے آں 3 سال بعد، کیونکہ اج کل ہوندا ہر کوئی مصروف۔ ہور بابا توں سنا، توں تاں مڑ اتھوں ہوندا ہے نا؟ جی ہاں، جی ہاں پتر، میں اتھوں ہوندا۔ تے پپو دے بارے تاں تہانوں پتہ ہے، جیہڑا واقعہ ہویا ای۔ کی ہویا سو؟ سانوں تاں بابا پتہ نہیں ہے۔ او پپو نوں پوندا دورہ۔ ہاں، تے چاہ ای آکھ بیٹھے ہو تے پلٹیندا ای نال نال اے۔ تے میں تے میرا پتر پیا نے ویندا۔ ہاں۔ اساں ای ونجاں ہے بابا۔ چلیے، چلیے آپاں۔ اے تاں گئے، ہن انہاں دی چاہ ای میں پیساں۔ اے کی؟ پراہنے ویندے پن، چاہ ای میں لے آندی، اے کدے ونجو ہے؟ او میرا پتر، چاہ نوں توں چلایا گھنٹہ، اخیر او کاوڑ کے لگے گئے۔ بابا، اے پھدے نا، میں انہاں نوں سڈی آواں۔ چاہ پھد، پھد۔ ہن اے چاہ پی لوے۔ او ٹانگریے، او ٹھگوا، کھلو، چاہ پیتی ونج۔ شکر ہے آپاں بچ گئے آں۔ بالکل انجے گل ہے۔ نکل آیا ہوں۔ آپاں نوں اس نال نال پلٹنی آ یا چاہ۔ آپاں بچ گئے۔ او پچھوں۔ او کھلو بڑے، چاہ پیتی ونجو ٹانگریے۔ او ٹھگ بازا، چاہ پیتی ونجو۔ ہاں یا سچ، نال ودا یا چاہی۔ لگا ساڈے مگروں ودا یا، پر اللہ بچا لیا سانوں۔ بالکل انجے۔